اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک و اصحابک یا رحمۃ للعالمین۔ انتہائی واجب التعظیم دوستو، بزرگو، بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ساری خوش قسمتی ہے کہ ہر سال دی طرح اس سال پھر اسی عرس مبارک دی تقریب شامل ہاں۔ اپنے وقت دے اندر رہندا ہے انشاءاللہ میں اپنی حاضری پیش کرنا گا۔ تمام دوست احباب مل کے محبت دے نال آقا علیہ الصلوۃ والسلام دی ذات تے درود شریف دا نذرانہ پیش کرو۔ پڑھیے صلی اللہ علیہ یا صلی اللہ علیہ یا وسلم علیک یا حبیب اللہ۔ پڑھیے صلی اللہ علیہ یا جسم میں جب تک کہ میری جان رہے، اے خدا جسم میں جب تک کہ میری جان رہے، تیرے صدقے تیرے محبوب پہ قربان رہے، تیرے صدقے تیرے محبوب پہ قربان رہے۔ کچھ رہے یا نہ رہے پر یہ دعا ہے امیر، نزا کے وقت سلامت میرا ایمان رہے، نزا کے وقت سلامت میرا ایمان رہے۔ میں پوچھیا عید دے چن کولو کسے تینوں عید کرائی ہے، اسی آکھیا میری زندگی وچ ایک ہو جائی رات تائی آئی۔ میں پوچھیا چنا کدوں آئی آئی، چن کو بڑے پیار نال جواب دیندا ہے، او اس ملک عرب دی دھرتی تے ایک سونے انگل بھوائی ہے، اسی انگل دے راز اشارے پہ میں
ٹوٹ کے عید منائے آئے اس انگل تیرا اس انگل تیرا اشارے پہ میں ٹوٹ کے عید منائی آئے میں ٹوٹ کے عید منائی آئے چن چڑھ دیا 14ویں رات دیا چن چڑھ دیا 14ویں رات دیا گھٹ تینڈی بھی روشنائی نہیں نت گھٹ گھٹ کے تو چڑھنا ہے ہن تین وچ داغ صفائی نہیں بے داغ ہر بھی چن میرا دے بچیے خامی کئی نہیں محبوب میرے دی مثل کوئی میرے رب نے شکل بنائی اللہ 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 کیا بات ہے کیا بات ہے محبوب میرے دی مثل کوئی محبوب میرے دی مثل کوئی میرے رب نے شکل بنائی نہیں اس صورت نو میں جانا کھاں کہ جانے جانا کھاں کہ جانے جہانا کھاں سچ سچی آنکھاں تے رب دی میں شان آنکھاں سچی آنکھاں تے رب دی میں مل لیندی نہ یوسف نو خود آپ تے وک جاندی تک لیندی زلیخا جے تصویر محمد دی تے کہندی سچی آنکھاں تے رب دی میں شان آنکھاں سچ آنکھاں تے رب دی میں شان آنکھاں جس شان تو شانہ سب بنیاں جس شان تو شانہ سب بنیاں سبحان اللہ ما اجمل کا سبحان سارے مل کے پڑھ لو سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے میرے علی کتھے تیری ثنا کتھے میرے علی کتھے تیری ثنا گستاخ اکھیں کتھے جائڑیاں گستاخ اکھیں کتھے جائڑیاں اللہ کی سرتاب قدم شان ہے یہ انسان نہیں انسان وہ انسان ہے یہ قرآن
یہ کہتا ہے میری جان یہ سرگیدہ تارا سبحان اللہ سرگیدہ سانو تیرا سہارا پڑھیے صلی اللہ علیہ یا وسلم علیہ یا حبیب اللہ کوئی شک ہے پھر تسی کیوں چپ بیٹھے ہو سبحان اللہ نہیں سی گنی تھے سبحان اللہ میرے کملی والے کی شان ہی نرالی ہے یوں تو سارے نبی محترم ہیں مگر لیکن میرے کملی والے کی شانی نرالی ہے میرے کملی سارے مل کے پڑھ لو میرے کملی والے کی شانی نرالی ہے نرالی ہے نرالی ہے میرے کملی والے کی شانی دو جہاں کے داتا ہے سارا جگ سوالی ہے دو جہاں کے داتا ہے ہر طرف مدینے میں بھیڑ ہے فقیروں کی ہر طرف مدینے میں بھیڑ ہے فقیروں کی ایک دینے والا ہے وہاں تو ایک دینے والا ہے سارا جگ سوالی ہے ایک دینے والا ہے وہاں تو ایک دینے والا ہے سارا جگ اس درد سوالی ہو تسی سمجھ آ رہی ہے سبحان اللہ کہو بہت خوبصورت شعر شاعر نے لکھا چاند کی طرح ان کو ہم کہیں تو مجرم ہیں
چوکھٹ پر چاند خود سوالی ہے، کیونکہ ان کی چوکھٹ پر چاند خود، کیونکہ ان کی چوکھٹ پر چاند خود طیبہ والے آگل تیرے یتے مکنی، پنجابی پڑھ رہے ہیں ہوں سمجھ آنی چاہیے، اچھی آکھو سبحان اللہ۔ لوکاں مینوں آن ڈرایا میں سنیا اوتھے اونے آنا جدے موڈے کملی کالی، عربی مایا گل سانو اپنے عملاں تے اپنی ریاضت تے کوئی مان نہیں، اگر مان ہے تے حضور دی ذات تے مان ہے، اور اگر ساری بخشش ہونی تے حضور دے وسیلے نال ہونی ہے، ادھے وچ کوئی شک نہیں۔ پھر اسی کیوں نہ کہیے عربی مایا گل تیرے اتے مکنی، لوگ تو حسن عمل لے کے چلیں روزے حساب، سرورا ہم تو فقط تیرے سہارے ہوں گے، عربی مایا گل تیرے اتے مکنی، نبیاں بھی ہونا سارے ولیاں بھی ہونا، نبیاں بھی ہونا سارے ولیاں بھی ہونا، ساری خدائی تیرے بوئے تے ڈھکنی، طیبہ والے آگل اچھی آنکھو تیرے یتے مکنی۔ حضور شیر ہے اویس دے بلال والی مالائک لیر دے اپنے نواسیاں دی
तैबा वालिया गल तेरे उत्ते मुकनी हबीबा गल तेरे उत्ते मुकनी अरबी माया गल तेरे उत्ते मुकनी यादें सरकार विच हंजू रहंदे वगदे दुनिया दे कम कोई चंगे नहीं लगदे दुनिया दे कम कोई चंगे नहीं लगदे इश्क वाली गले लुकाया भी ना लुकनी तैबा वालिया आपका लिखा हुआ कलाम चंद शान में पेश करता हूँ कहीं सुभान अल्लाह कुछ या कुछ सुभान अल्लाह रब फरमाया महबूबा सारे तेरे ने रब फरमाया महबूबा ज़माने मोहब्बत दे नाल पढ़ लो रब फरमाया महबूबा ज़माने रे ने रब फरमाया महबूबा ज़माने सारे तेरे ने अरश वाले फरश वाले दीवाने सारे तेरे ने अरश वाले फरश वाले दीवाने सारे तेरे ने अल्लाह ताला अपने महबूब को मुखातब करके कह रहा है शाह साहब ने लिखा मैं खालिक सारी दुनिया दा तू मालिक सारी दुनिया दा सुभान अल्लाह अपने आप ही कह लिया करो सुभान अल्लाह मैं खालिक सारी दुनिया दा तू मालिक सारी दुनिया दा मैं खालिक सारी दुनिया दा तू मालिक सारी दुनिया दा किसे मंगते नू ना मोड़ी खजाने सारे तेरे ने किसे मंगते नू ना मोड़ी किसे मंगते नू ना मोड़ी खजाने सारे तेरे ने इहदे च मैं दो शेर ऐड करांगा ती इजाजत अली वर्गा ज़माने ते कोई पीर विखा मैनू अली वर्गा ज़माने ते कोई पीर
विखा मैनू अली बाज मुहम्मद दा कोई वीर विखा मैनू अली वर्गा जमाने ते कोई पीर विखा मैनू अली वर्गा जमाने ते कोई पीर विखा मैनू। बहुत खूबसूरत शेर। उच्ची जात अली दिए इतने सारे कहो सुभान अल्लाह। अली मौला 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 सलामत रहो, क्या बात है। मौला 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 अली मौला। एक बंदा पंडाल ही चोट के नारा लगाए अल्लाह अकबर। जमाने ते जोर लवान वाले लवा रहे ने, तुसी थोड़ा जोर ला लो। अली वर्गा जमाने ते कोई पीर विखा मैनू अली वर्गा जमाने ते कोई पीर विखा मैनू अली बाज मुहम्मद दा अली वर्गा जमाने ते कोई पीर विखा मैनू। माशाअल्लाह।